کا رب وال تار ملائیے آکھیا سونیا سونیا ربا ویکھ کی کہہ رہا ہے آکھیا تل میرا وجدان اللہ نے کیا ہوئے گا سونیا تیرے دروازے تو آ کے کوئی خالی ٹر جائے میں رب بھی برداشت نہیں کردا میں اللہ بھی برداشت نہیں کردا سونیا ابو بکر نو بھی بلا لے عمر نو بھی بلا لے ابو بکر پانی لے آوے گا عمر پانی پاندا جائے گا سونیا تو انہوں نہلاندا جائیں جویں جویں نہلائے گا میں اللہ انہوں شفاواں دیندا جاواں گا میں انہوں شفاواں دیواں گا ہن انہوں نہلایا گیا وے اے بڑا سونا بن گیا اے چند دا ٹوٹا بن گیا اے شہزادہ بن گیا اے حسین بن گیا اے جمیل بن گیا میرے آقا فرمایا چل پرونیا ہن روٹی کھانا کہن لگا جی نا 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 اے جڑا کرتا پایا آیا جے ذرا اے بھی اتار کے دیو نا اج کسے پیر نو کہنا اج کسے کہنا بڑے نو اپنا کرتا لا دے اے آمنہ دے چند دی صفتی میرے آقا نے کرتا اتار دیتا انہیں کرتا پہن لیا کہندہ جی ذرا پگڑی بھی دے دے وہ نا انہیں پگڑی بھی پہن لئیے انہیں تے پورا دولہ بن گیا میرے آقا اندر یہ دوسرا کرتا پہنن گئے نے تے حضرت عمر نو کی کہندہ ہے کہن لگا ہوئے ذرا دسو تے صحیح نا مینو بیوی نے دکے دے دیتے اس بیماری دی وجہ دے نال میری ماں چھڑ گئی میرا باپ چھڑ گیا اور میری اولاد چھڑ دیتا اے کون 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 اور جن نے مینو سینے نال لا لیا وے میرے آقا دے بارے جدوں اے گل ہوئی عمر کہندے نے تینوں پتہ نہیں انہاں نو محمد کہندے نے اے میرے نبی نے اور لوگو اللہ دی قسم مدینے دے مکے دی بستی ہے ایک بیٹا اپنے گھر وچ گیا وے انہیں دیکھیا اماں دے جگہ جگہ تو کپڑے پھٹے ہوئے نے اے جسم نظر پہ آندا وے اے رو کے جا کے گلے لگ گیا جا کے کہندا اماں میں چھوٹا ماں پر کی کراں میری اکھاں گوارا نہیں کر دیاں میرا دل گوارا نہیں کردا اے تیرا جسم جیڑا وے اے کپڑیاں وچوں نظر پہ آندا وے اماں میں کی کراں اج میرا دل کہندا ہے میں اپنے چاچے کول جانا وا انہوں جا کے کہنا وا چاچا میری اماں دے کپڑے پھٹ گئے نے تو زمین چھین لئی تو باغات چھین لے میں یتیم ہو گیا میرا باپ دنیا تو چلا گیا اج اتنا کرم کر دے میری اماں لئی کوئی سوٹ ہی دے دے انہیں پیسے دے دے میں اماں لئی سوٹ لے لواں چاچے نے دکے مار کے نکال دیتا بچہ روندا آ رہا وے اگونوں ایک صحابی مل گئے کہن لگے ہو کیوں پیا رونا ہے انہیں ساری کہانی سنائی سارا واقعہ سنایا ہے جدوں اے واقعہ سنایا او صحابی کی کہندے نے او بد پترا آ تینوں اج ایک دروازہ دساں اس دروازے تے چلا جا تیری اماں لئی کپڑے مل جان گے اندہ لیکن پہلے میں اماں دے کولوں پوچھ لواں اے اماں دے کولوں پوچھن چلا گیا کہن لگا اماں مینوں پتہ لگا ہے ایتھے مکے وچ ایک محمد ایک مکے دے وچ محمد او دے دروازے تے جڑا ٹر جاوے او کدی خالی نہیں آیا اماں میں او دے کولوں تیرا سوٹ لین چلا وا اماں کہندی اے پترا او دا عقیدہ ہو رے او دا مذہب ہو رے اوتے نہیں جانا آکھے اماں کی کراں تیرا جسم ہی تے نہیں ویکھیا جاندا اے چلا گیا جا کے سوٹ لین چلا گیا جا کے رو کے جدوں ساری
کارگزاری سنائی ہے میرے آقا نے ایک کپڑے عطا کر دیتے نے اج اسی اپنے دے جسم ٹکنے سن اج اسی غیراں دے کیا دیکھنا حاتم تائی دی بیٹی آئی ہے میرے آقا فرمایا اے ننگے سر آئی ہے میرے آقا فرمایا او بلال جی آمنہ دے لال اے پکڑ میرا رومال اے دا پردہ سنبھال کیا سونے اے کافر دی بیٹی ہے میرے آقا فرمایا اے بلال اے بیٹی بیٹی ہوندی ہے باویں کافر دی ہووے اے باویں مومن دی ہووے اے باویں اپنی ہووے باویں بیگانی ہووے اے بیٹی بیٹی ہوندی ہے میرے آقا نے کرتا انہوں پہنا دیتا وے اے آپ اندر چلے گئے عمر کو پوچھیا کہ حضرت عمر کہندے نے انہاں محمد کہندے نے محمد کہندے نے کہندا اچھا اے او محمد نے اے او محمد نے اچھا آقا آ گئے روٹی پھر انجے پئی ہوئی آقا فرمایا پراؤنیا روٹی کیوں نہیں کھاندا پیا کہندا جی نہیں کھانی نہیں کھانی ہن کیوں نہیں کھانی آکھیا پہلا پتہ نہیں سی ہن تے پتہ لگ گیا نا ہن روٹی ادو کھاواں گا جدو تیرا غلام بن جاواں گا میرے آقا فرمایا گل سن میری شریعت دے اندر کوئی زبردستی نہیں ہو کوئی سختی نہیں شفا مل گئی کپڑے مل گئے کھانا کھا جا جا کے موجاں مان آکھیا سونیا کتھے جانا سارے تے دھکے مارے دیتے سن اساں کتھے جانا کلمہ پڑھ لیا تو انج نا میرے آقا دے چہرے نوں ویکھی جائے ویکھی جائے ویکھی جائے میرا تصور میں کہنا یار کیوں وینا ہے آکھیا ہون تے دل کردا ہے اینو انج آکھاں اس صورت نو اس صورت نو ہو میں جانا کھاں جانا کھاں کہ جانے جہان کھاں سچ آکھاں تے رب دی میں شان کھاں جس شان تو شان سب بنیا ما اجمل کا سبحان اللہ ما اکمل کا سبحان اللہ ما احسن کا سبحان اللہ کتے مہر علی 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 کتے مہر علی کتے تیری سنا وسطا اکھیں کتھے جا لڑیا کلمہ پڑھ لیا مومن ہو گیا چل یار گل نیڑے لائیے کچھ دن گزرے تے ایک دن آ کے نہ کہندا سونیا اج نا اماں دی یاد آندی پئی ہے اماں دی میرے آقا فرمایا جا جا کے ملیا جا جا کے ملیا چلا گیا سفر کیتا کردہ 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 اپنے دروازے تے پہنچیا دروازہ کھٹکایا اندروں دے پتر آ گئے انہاں پتراں تے ویکھیا سی کوڑ دا مریا ہن یہ تے چن سی نا تے وہ کہنے لگے ہاں کون ہے انہوں نے کہا تہاڈا ابا انہوں نے کہا لے ساڈا ابا وہ تو کوڑ دا مریا توں تے شہزادہ ہیں انہوں نے کہا جا اماں نو بلا وہ بال گئے انہاں اماں نو بلایا انہیں بھی آکھا نا نا توں کتھے وہ کتھے نکل ایتھوں انہوں نے کہا میرے ابے نو بلا ابے نو بلایا وہ بھی انہوں نے کہا نا نا
ہن میرے نبی دا غلام جلیبیب کی کہندا ہے ذرا میری ماں نو بلانا، میری اماں نو بلا۔ اماں آ گئی، باپ کہندے تینوں کیویں پہچانے گی؟ اے تے اپنے پتر دی جدائی وچ رو رو کے اکھاں دا نور گوا بیٹھی ہے۔ آکھیا لے آنا۔ جدو اماں آ گئی میرے وال ذرا توجہ کریا جے، میرے اشارے سمجھیا جے۔ اماں آئیے، نبینی ہے، اکھاں دا نور چلا گیا، انج کر کے ہاتھ ٹوندی ٹوندی آ رہی ہے۔ میرے آ نبی دے غلام دے ہتھاں دے اندر جدو ہاتھ آئے نے، جدو ہاتھ آئے نے تے اونے اکھاں وال نہیں آکھیا پترا اے تو کہنا ہے میں تیرا پتر ہاں، میں تینوں ویکھ کیویں سکنی ہاں؟ میرا تے اکھاں دا نور چلا گیا ہے، لیکن انج کر کے اماں ویکھ نہیں سکدی۔ اپنے پتر دے ہاتھ پھڑ کے اپنے نک کول لیا کے سنگن لگ پئی ہے، تے سنگدی سنگدی کی کہندی ہے کوئی ملے یا نہ ملے، تیرے ہتھاں وچوں خوشبو میرے پتر دی ہوندی ہے، کوئی منے یا نہ منے۔ پر پترا کی کراں میں، کی کراں کیویں تینوں ویکھاں؟ یار نو یار دی ادا یاد آ گئی، یار نو یار دی ادا یاد آ گئی۔ انج کر کے آسمان والے ویکھیا، آکھیا ربا سونیا اے ہاتھ تیرے محبوب دے ہتھاں وچ لگے ہوئے نے، انہاں ہتھاں دی لاج رکھ لویں، کی کرن لگا ہے؟ آکھیا ربا اماں دیاں اکھاں اُتے اے ہاتھ رکھنا میرا کم میں، انہاں اکھاں نو نور دینا تیرا کم میں۔ او لوگو انہیں سال ہو گئے، انہیں سال ہو گئے، اج نہ تیرے میرے کاروبار وچ نور، نہ گھر وچ نور۔ روز سننے آ حلیمہ لے کے گئیاں، اگے لنگ گئیاں، اسی پچھے کیوں آں؟ اسی پچھے کیوں آں؟ میں حلیمہ دے دروازے تے جانا وا، میں آکن پوچھنا حلیمہ اے باغ کیویں لگے نے؟ بول یار حلیمہ باغ کیویں لگے نے؟ میرا وجدان کہندا ہے حلیمہ کہندیاں نے ساریاں دائیاں یتیم سمجھ کے چھڈ آئیاں، میں اس یتیم نو جولی پا لے آئے، میں جولی پا لے آوے۔ پھر آ میں اپنی گفتگو دا آخری جملہ کہن لگا وا، او لوگو اج آ میرے نبی دے طریقے یتیم ہو گئے، میرے نبی دا دین یتیم ہو گیا، میرے نبی دی سنت یتیم ہو گئی۔ اوہ شادی ہووے اے دین آندا اسی دین نکال دینے آ، اوہ آگمی آوے اسی دین نکال دینے آ۔ او لوگو اس دین چولی بچ پانا تیرا کم میں، اوہ بخت جگانا میرے اللہ دا کم میں، پھر تم ہی انجے ہی کمیں گا جمیں پھر جمیں حلیمہ کہندی ہوندی سن، حضرت حلیمہ کی کہندی ہوندیاں سن، آکے حلیمہ ہویا کمالے، آکے حلیمہ ہویا کمالے، آکے حلیمہ ہویا کمالے، او دا مل کوئی نہ جڑا ملے علالے۔ مزہ آ رہا کہ نہیں؟
جڑے ٹر گئے نے خدا دی قسم صبح جا کے انہوں نے دسنا جنے تو انہوں نے کیوں اسی کر انج ہو سی انشاءاللہ تعالی آج رات تھوڑا جا محبت نال سنی آنکھیں حلیمہ آنکھیں حلیمہ ہویا کمال آنکھیں حلیمہ ہویا کمال آنکھیں حلیمہ آنکھیں حلیمہ ہویا کمال او دا مل کوئی نہ جڑا ملے علالے جڑا ملے علالے توجہ کریں یار حضرت حلیمہ دے دروازے تھے دوسرے دن آ گئیاں آ کے کہندیاں نے حلیمہ اگے جدو رات ہوندی سی تیرے گھر دے وچوں اندھیرے نظر آندے سن ہن نور دے اجالے نظر آندے نے حلیمہ کی جلانی ہے تے حضرت حلیمہ کی کہندیاں نے ہسدا تے ہوندی سجری سویرے ہسدا تے ہوندی سجری سویرے ہسدا تے ہوندی سجری سویرے او تو چن چومیندا جتے رکھدا پیرے جتے رکھدا پیرے جیڑا سب تو سونا اونوں لے کے آئیاں مزہ آ رہا ماشاءاللہ